اے میرے محبوب پیغمبر اعلان کر کے دنیا دے لوگاں نو کہہ دیو نا ہذہ سبیلی، اے میرا رستہ ہے، اے میرا رستہ ہے، ہذہ سبیلی ادعو الی اللہ، میں لوگاں نو اللہ وال بلا رہا ہاں، میں لوگاں نو اللہ دی توحید دا پیغام پہنچا رہا ہاں، میں لوگاں نو معبودان باطلا تو دور کردا پیاں، میں لوگاں نو دس رہا ہوں یہ لات کچھ نہیں کر سکدا، منات کچھ نہیں کر سکدا، عزت حبل کچھ نہیں کر سکدا۔ فرمایا اللہ پاک نے قرآن پاک اندر اے میرے محبوب پیغمبر لوگاں نے کہہ دیو نا اللہ اللہ میں قربان جاواں ادعو الی اللہ، میں لوگاں نو اللہ وال بلا رہا ہوں، اور میسج دے رہا ہوں، پیغام دے رہا ہوں، میں اللہ تو علاوہ الہ کوئی نہیں، اللہ تو علاوہ حاجت روا کوئی نہیں، اللہ تو علاوہ بگڑی بنانے والا کوئی نہیں، اللہ تو علاوہ لیکھاں چمیکھاں مارن والا کوئی نہیں، اللہ تو علاوہ تریاں ڈبون والا کوئی نہیں، اللہ تو علاوہ ڈبیاں تارن والا کوئی نہیں، اللہ تو علاوہ عزت و ذلت دا مالک کوئی نہیں، اللہ تو علاوہ بیٹے تے بیٹیاں دین والا کوئی نہیں، اللہ تو علاوہ اس پوری کائنات دا خالق کوئی نہیں، داتا بھی اللہ، غوث اعظم بھی اللہ، لاجپال بھی اللہ، غریب نواز بھی اللہ، چیمہ نواز بھی اللہ، چٹھا نواز بھی اللہ، دستگیر بھی اللہ، اللہ کل شیء قدیر بھی اللہ، فعال لما یرید بھی اللہ، علیم بذات الصدور بھی اللہ، کن فیکون دی اتھارٹی دا مالک بھی اللہ، مشرق دا مغرب دا شمال دا جنوب دا زمین دا آسمان دا ہواواں دا فضاواں دا شفاواں دا جلوت دا خلوت دا ظاہر دا باطن دا اول دا آخر دا نوریاں دا ناریاں دا خاکیاں دا آتیاں دا فلکیاں دا فرشیاں دا زمینیاں دا آسمانیاں دا پہنیاں دا بات بالیاں دا نبیاں دا ولیاں دا کتباں دا ابدالاں دا صحابیاں دا وہابیاں دا بریلویاں دا دیوبندیاں دا شیعاں دا پوری کائنات دے چپے چپے ذرے ذرے خطے خطے ٹکڑے ٹکڑے گلی گلی نگر نگر کوچے کوچے دا مالک اللہ ہے، اور اللہ دی قسم اللہ ہے۔